الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھیے وَأَصْحَابِكَ یا حبیب اللہ پھر پڑھیں الصلاۃ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ زمانے ماضی دے ایک بہت بڑے عالم اور شہیر خطیب محترم المقام عزت مآب حضرت قبلہ بابا جی علامہ مولانا غلام رسول صاحب نقشبندی رحمت اللہ تعالی علیہ سمندری شریف علیہ انہاں دے پوتے ساڑے انتہائی کرم فرما عزت مآب حضرت قبلہ صاحبزادہ علامہ محمد طیب مقبول صاحب رضوی دامہ اقبالہ وذلہ نے اس خواہش تا اظہار فرمایا کہ جی تسی ہر جمعۃ المبارک دی سپیچ اپنے کسے نہ کسے چان والے دی فرمائش دے مطابق کسی ایک ٹاپک تے گفتگو کر دے ہو تے ساڑی خواہش ہے کہ فرقہ واریت تو ہٹ کے امت مسلمہ دی اصلاح واسطے پنجابی زبان سوکھا کر کے مسئلہ باغ فدق بھی بیان کرو چنانچہ آج دی تقریر فرقہ واریت نو بالائے طاق رکھ کے آپ احباب اصلاح عقیدہ واسطے مسئلہ باغ فدق قرآن و حدیث وچوں اور شیعہ سنی
کتب وچوں سماعت فرما کے سمجھ کے جاؤ گے۔ اللہ پاک جل شانہ سانو سرکار دی آل اصحاب سب دا پیار احترام ادب محبت عطا فرمائے۔ فرسٹ آف آل سمجھن والی بات ہے کہ فدق کی چیز ہے۔ ان لوگ فدق بھی پڑھ دینے لیکن اصح ایوے کہ انہوں بفتحتین پڑھیا جائے، یعنی فا اور دال دی فتح نل زبر نل فدق۔ فدق بھی اگر کوئی پڑھے گا تو کوئی اتنی بڑی غلطی نہیں کہ کوئی اتنی بڑی سنگینی نہیں کہ کفر و شرک دی حد تک چلا جائے، خدا نہ خواستہ۔ مدینہ المنورہ تو 180 کلومیٹر دے فاصلے تے سرزمین خیبر تے ایک ویلیج ہے فدق، کھجوراں دے باغ سن باغ فدق کہلاندا ہے۔ حضرت نوح علیہ السلام دی اولاد وچوں کسے بندے دا نام فدق سی، انہیں یہ بستی آباد کیتی، فلہذا اے دا نام فدق پہ گیا۔ یہودی تے قابض سن 4 ہجری وچ اللہ پاک جل شانہ نے کچھ بستیاں یہودیاں دی کسٹڈی چو کڈ کے اپنے محبوب دے غلاماں نو عطا کیتیاں، جنہ چ سکان خیبر، اہل فدق اور ارینا، بنو قریظہ اور بنو نذیر جیسے یہودیاں دے قبائل دے رقبے سن، اموال سن۔ اس چیز نو منقوش خاطر کر کے لے جاؤ کہ جیڑا مال اللہ پاک یہودیاں تو لے کے عیسائیاں تو نون مسلمز تو مسلمانہ دے حوالے کر دیندہ ہے، انہوں مال فائے کیا جاندہ ہے۔ فا یا حمزہ ادھا مد ہے، فائی ان مصدر ثلاثی مجرد دے باب داربہ وچوں، اور افا ان قرآن پاک چی استعمال جڑا ہوئے ہونے میں آیتاں پڑھاں گا۔ افعال مصدر تو سیگے استعمال ہوئے نے باب افعال۔ فیعن دا معنی ہوندہ ہے لوٹنا، سائے نو بھی اس واسطے فیعن کیا جاندہ ہے کو لوٹ کے آندہ ہے، لیکن گڈ کنڈیشن دی طرف، حالت محمودہ دی طرف لوٹن نو لفظ فیعن نل تعبیر کیتا جاندہ ہے۔ یہ مال جڑے اللہ پاک نے غیر مسلمہ تو لے کے مسلمانہ نو عطا کیتے مال فے کہلائے۔ بھئی گل لے یہ تے یہودیاں دے مال سن غیر مسلمہ دے تے لوٹائے جان دا مطلب تے ہوندہ ہے، مثال دے طور تے کڑی میں لا کے ایک بندے نو دے دے وہاں، وہ اگلے جمعے آوے تے میں نو دے دے وے تے میں کہاں بھی میرا مال میں نو لوٹا گیا ہے، یعنی پہلے بھی میری ہوئے چیز پھر میں نو دوبارہ مل جائے، ریٹرن ہو جائے، اینو کہنے لوٹانا۔ لہذا لفظ فیعن کیوں بولیا گیا جبکہ مال یہودیاں دے سن تے آگے مسلمانہ دی کسٹڈی وچ؟ ایتھے ایک بڑی بمب گل میں پیش کرن لگا۔ قبلہ اللہ دی پیدا کیتی ہوئی تمام زمین و آسمان دیاں چیزاں تے حقیقی معنیاں چ اگر کسے دا حق کے تے اللہ دے فرما بردار بندیاں دے، انہیں قرآن پاک وچ فرما دیتا تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا۔ اللہ فرماندا ہے وہ جنت جے دے وارث اسی اپنے متقی بندے بنا چھڑے نے۔ سبحان اللہ اچھی آواز نہ۔ لہذا معلوم ہویا اللہ دے فرما بردار بندے ہی اللہ دیاں چیزاں استعمال کرن دا حق رکھ دے نے۔ حقیقی طور تے اللہ پاک نے انہاں نوں عطا کیتیاں ہوندیاں نے، اور مجاز دے معنیاں چ وارث تے مالک جس طرح جنت دے کہلاندے نے، اس طرح زمین دیاں چیزاں دے بھی اوہی کہلا سکدے نے۔ یعنی مال اللہ دے فرما بردار بندیاں دا ہی سی، لیکن نافرمانہ کول سی، اللہ نے انہاں کول واپس لے کے پھر فرما بردار بندیاں نوں عطا کر چھڑیا۔ اے میرے کل کتاب قبلہ احکام القرآن، امام ابو بکر الجساس 370 ہجری چ فوت ہوئے نے، اہل سنت دے بہت بڑے امام نے، انہاں دی کتاب العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 3، جلد نمبر 3 میں اپنے نال لے کے آیا، صفحہ نمبر 574 ہوتے جڑی گل لکھی ہے کتاب اچ جڑی موجود ہے وہ میں اپنے سینے اور دماغ اور دل چ محفوظ کر کے لے کے آیا۔ لکھ دینے او مال جڑا غیر مسلمہ کولوں لے کے
اللہ مسلمانوں نو عطا کر دیندا ہے لفظ فیء نال تعبیر ہوندا ہے کہندے نے فل غنیمت فیء پس غنیمت وی فے جڑا جنگ دے بعد مال حاصل ہوندا ہے او وی فے والجزیہ فیء جزیہ کہندے نے او ٹیکس جڑا نان مسلمز مسلم کنٹریز دے حکام نو پروٹیکشن منی دے طور تے ڈیفینس مال اور جان دی حفاظت دے معاوضے دے طور تے پیش کر دینے اس ٹیکس نو جزیہ کیا جاندا ہے والخراج فیء اور زمین دا لگان زمین دی مال گزاری زمین دا ٹیکس اس سارے فے وچ آوندے نے لیکن لکھ دے نے چونکہ مال غنیمت جڑا حاصل ہوندا ہے او دے وچ مسلماناں نے تکلیف اٹھائی ہوندی ہے جنگ کیتی ہوندی ہے بیوی بچے چھوڑ کے میداناں چ نکلے ہوندے نے خندقاں کھودیاں ہوندیاں نے اور قبلہ محنتاں کیتیاں ہوندیاں نے خون پسینے بہائے ہوندے نے جاناں لئیاں ہوندیاں نے جاناں دتیاں ہوندیاں نے گھوڑے دوڑائے ہوندے نے اونٹ دوڑائے ہوندے نے خرچے کیتے ہوندے نے لہذا جاناں توڑیاں ہوندیاں نے اس واسطے مال غنیمت نو ادھے تو جدا کر دیتا گیا ہن ڈیفینیٹ کرن واسطے سمجھان واسطے امت مسلمہ دے علماء جو گل پیش کردے نے نتیجہ تن انج کہہ لو وہ کہندے نے جس مال نو مسلمان جنگ کر کے غیر مسلمہ کو لے آن وہ مال غنیمت ہوندا ہے جڑا بغیر جنگ تو اللہ عطا کر دے وے وہ مال فے ہوندا ہے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا ایک گل مسلم علماء نے کتھوں لے لئی اللہ دے قرآن تو لے لئی 28واں پارہ سورۃ الحشر دی آیت نمبر 6 اللہ فرماندا ہے وما افاء اللہ علی رسولہ منہم فما اوجفتم علیہ من خیل ولا رکاب ولکن اللہ یسلط رسلہ علی من یشاء واللہ علی کل شیء قدیر واو عاطفہ ما موصولہ کے جملہ صلہ افا اللہ علی رسولی اللہ فرماندا ہے او مال جیڑے اللہ پاک نے اپنے پیارے حبیب نو فے کر دیتے ہبہ کر دیتے تحفہ کر دیتے اللہ پاک نے ود سم کنڈیشنز کچھ خاص شرائط دے نال اپنے حبیب نو اختیار دے دیتا میں قربان جاواں منہم فرام دیم اونا یہودیاں تے غیر مسلمان دے مال اللہ نے اپنے حبیب نو عطا کر دیتے فما اوجفتم علیہ من خیل ولا رکاب مسلمانوں میرے ماہی دیاں زلفاں دیو اسیدو تے کہہ دیو در آن حالے کہ تسی گھوڑے نہیں دوڑائے تسی اونٹ نہیں دوڑائے تسی مشقت نہیں کیتی جنگ نہیں کیتی تلوارہ نہیں چلائیاں شمشیر زنی نہیں کیتی تیر نہیں چلائے نہ جانا دتیاں نہ لئیاں اسی طرح اللہ فرماندے وَلَكِنَّ اللَّهَ يُسَلِّطُ رُسُلَهُ عَلَى مَن يَشَاءُ وہ دنیا اللہ دیئے اللہ جے دیتے چاندے اپنے رسولانو اختیار تسلیط تسلط تے قابو عطا فرما دے لے وہ ہر چیز تے قدرت رکھن والا جو ہویا سن 4 ہجری وچ بنو نذیر دے اتے جڑا حملہ کیتا نبی پاک نے محاصرہ کیتا انہاں دیاں سازشاں دی وجہ تو مدینہ شریف تو 2 میل دے فاصلے تے یہودیاں دا سازشی قبیلہ آباد سی کئیاں دناں دے محاصرے تو بعد انہاں نے آکھیا سی تہاڈے نال جنگ نہیں لڑ سکدے سرینڈر کر دیتا قبلہ اپنے اموال وچ نبی پاک علیہ السلام نو حصہ دین دے معاہدے تے سائن کر دیتے نبی پاک نے قبول کر لیا اور انہاں نو ایتھوں قبلہ کٹ دیتا جنگ نہیں کیتی لیکن ملک شام وال انہاں نو وطن بدر کر دیتا کٹ دیتا تے قبلہ کٹھیاں کر کے کڈیا اسی واسطے اس سورہ نو سورہ حشر کیا جاندا ہے صحیح بخاری وچ موجود ہے ابن عباس دا قول ہے آپ نے سعید بن جبیر نو فرمایا اس سورہ کریمہ نو سورہ حشر بھی کہو لیکن سورہ نذیر یا بنو نذیر بھی کہو کیونکہ اس قبیلے دے حق وچ اس قبیلے دی بابت اونا دی وجہ تو اے آیتاں نازل ہویاں میں قربان جاواں قبیلہ بنو نذیر دے لوکاں دے
حشر نو ایتھوں نکالے جانو اللہ نے حشر اول آکھیا کیونکہ میدان حشر بھی ملک شام چ سجنا ہے نا، اس واسطے اللہ نے فرمایا انہاں نو اسی پہلے ہی کٹ دیتا ملک شام والے، انہاں دا حشر اول حشر کہندے نے کٹھیاں کرن لو، یہ چونکہ کٹھے کر کے سوئے شام نکال دیتے گئے، اس واسطے انہاں دے حشر اول نو اللہ نے قرآن پاک وچ بیان کیتا۔ اللہ فرماندا ہے انہاں کولوں جیڑا مال حاصل ہویا اے مال فے، امام الجساس لکھ دے نے کہ اے جیڑا مال سینہ بنو نذیر قبیلے دا کانت اموال بنی النذیر فیئا مما افاء اللہ علی رسولہ مما لم یوجف المسلمون علیہ بخیل ولا رکاب، یہ جڑے اموال بنو نذیر سن، اموال قبیلہ بنی نذیر، یہ اللہ نے اپنے پیارے رسول نو فے کر دیتے، جنگ نہیں کیتی گئی، وداؤٹ بیٹل اللہ پاک نے عطا کر دیتے، گھوڑے دوڑان تو بغیر، اونٹ دوڑان تو بغیر، میں قربان جاواں مرحبا بابیو آباد رہو، میں قربان تے نثار جاواں۔ امام الجساس لکھ دے نے کانت لی رسول اللہ خاصتاً، اللہ پاک نے اسپیشلی مصطفیٰ پاک نو انہاں مالاں تے اختیار دے دیتا تے سرکار کنج ونڈ دے سن اپنی امت وچ، میں نثار جاواں لکھ دے نے کان ینفق علی اہلہ نفقت سنت وما بقی جعلہ فی القراء والسلاح عدتا فی سبیل اللہ۔ او پترو جڑے دعوت اسلامی دے جامعہ وچ پڑھ دے ہو تسی تے سر اٹھاؤ، تسی تے سمجھ رہے ہو میں کی کہی جانا، اللہ دے پیارے حبیب اپنے اہل و عیال دا، اپنی اولاد، اپنیاں بیویاں دا، گھر والیاں، خاندان دے لوکاں دا سال بھر دا خرچہ کڈ کے باقی اللہ دے رستے وچ جہاد واسطے خرچ کر دیندے سن۔ توجہ ہے ساریاں دی، سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی بھی کام اللہ دے حکم تو بغیر تے نہیں نہ کر دے، اختیار سرکار نو دے دیتا، نالی اللہ پاک جل شانہ نے حکم میں دے دیتا کہ محبوبہ انج اے ونڈن دی لسٹ اللہ پاک نے بیان کر دیتی۔ قبلہ توجہ دا طالباں اللہ دا پیارا کلام 28واں پارہ سورہ حشر سورہ بنی نذیر دی آیت نمبر 7 پڑھن لگا، ما افا اللہ علی رسول من اہل القرآن، اللہ فرماندہ ہے جڑے مال اللہ پاک نے فے کر دیتے اپنے پیارے رسول نو بستیاں والیاں دی طرفوں، جس طرح کہ میں کہہ چکیاں خیبر تے بنو قریظہ کہ قبلہ بنو نذیر اہل فدق اور سکان خیبر وغیرہ وغیرہ انہاں لوکاں دیاں بستیاں اور بستی ارینا دے اموال نو اللہ نے اپنے محبوب نو بغیر جنگ تو عطا کر دیتا تے فرمایا فللہ، اے اللہ واسطے نے۔ اس تو مراد بعض مفسرین نے لکھیا کہ ایدہ ایک حصہ اللہ پاک دے گھر دی خدمت واسطے اور مساجد دی تعمیر واسطے استعمال کیتا جائے گا۔ اللہ فرماندہ ہے وَلِلرَّسُولِ، ایک حصہ رسول دا بھی ہے۔ اوے اپنے نبی دی شان سن کے کہو نا یار، والی دل قربان، اللہ فرماندے رشتہ داران دا بھی یہ دے وچ حق، کنہ دے رشتہ دار ہوئے نبی پاک دے گھر والے، سر اٹھاؤ میں اپنے عنوان تے جلدی جلدی آن لگا۔ قبلہ حضرت بی بی فاطمہ الزہرا، میری ماں سیدہ تو صدقے، میرے بابا سیدہ تو صدقے، اور میرے بچڑے سیدہ پاک دیاں پاک جتیاں مبارکہ نال لگی ہوئی مٹی دے اٹھے ہوئے ذرات تو صدقے
کے مگر اے حق کلا حضرت بی بی فاطمہ پاک دا نہیں سی. تسی کہو گے دلیل اے شیعہ حضرات دے مشہور و معروف مفسر قرآن علامہ طبرسی دی کتاب مجمع البیان فی تفسیر القرآن میرے ہاتھ جے العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 10 جلد نمبر 9 پیج نمبر 333 یعنی 333 نمبر صفحے اٹھے بابا طبرسی شیعہ دا مشہور تے مستند قبلہ مفسر پہ لکھ دے ولی دل قربہ یعنی اہل بیت رسول اللہ وقرابتہ وہم بنو ہاشم. سمجھ نہیں آئی پھر بھی کہہ دیو سبحان اللہ. کہندے نے اے ذویل قربا ذل قربا تو مراد نبی پاک علیہ السلام دے قرابت دار رشتہ دار گھر والے کون نے؟ کہندے نے کلی بی بی فاطمہ پاک نہیں ہم بنو ہاشم او کلے نبی پاک علیہ السلام دی اولاد دی اولاد نہیں بلکہ ہم بنو ہاشم سارے دے سارے بنو ہاشم یعنی ہاشمی خاندان دے سارے لوگ. سر اٹھاؤ. نمبر 1 نکتہ ملیا قبلہ فرقہ واریت لعنت پا کے سنو تقریر میری. فرقہ واریت پھیلان والے مولویاں نال ساڈا کوئی تعلق نہیں. محبت دا پیغام شیعہ تفسیر چ تسی سن لیا قبلہ. نمبر 1 پتہ چلیا آباد رہو بیٹے. نمبر 1 پتہ چلیا کہ اس مال تے کلا بی بی سیدہ فاطمہ زہرا علیہ السلام دا حق نہیں سی سارے بنو ہاشم دا حق سی یہ دیکھ حصے تھے. اور اے بھی پتہ چلیا بصورت خاندان ہون دے اعتبار تے لحاظ نل جس خاندان دا حق اللہ نیلے آسمان تو خاکی دھرتی تے قرآن دی آیت بنا کے اتارے وہ خاندان محمد دا خاندان ہاشمی ہے. بسم اللہ. اللہ پاک تو اڈی خاموشی دا ثواب عطا فرمائے. کیا بات ہے بندے آمین کہہ رہے نا کو بولے اچھا لیا کرو ظالموں سبحان اللہ فرماؤ. آج تہاڈا کوئی نقصان ہو گیا تے ذمہ میرا یار فرماؤ سبحان اللہ. کچھ نہیں ہونے لگا کوئی بندہ اعتراض نہیں کرے گا کوئی بندہ نہیں کہے گا بھئی انہیں بہت اچھی سبحان اللہ کیا. فرماؤ سینے دا زور لا کے. میں قربان تی نثار جاواں اے میرے نبی پاک دا اچھیاں شانہ والا خاندان بنی ہاشم او جیدہ حصہ امت مصطفیٰ دے مال وچ بھی یہ آمال وچ بھی حصہ انہ دا حصہ حضور دی امت دے اموال وچ بھی ہے آمال وچ بھی ہے انہ دیاں رقم وچ بھی خاندان نبوت دا حق وے. جملے نو پی نہ جائیو انہ دے دروداں وچ بھی مصطفیٰ دے خاندان دا حق وے. اسی واسطے دے پھر میں اپنی کتاب ہر سانس عبادت دیکھ صفحے تے لکھی ہے میری آل پہ گر درود نہیں نمازیں تمہاری قبول نہیں. آل پہ گر درود نہیں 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 نمازیں تمہاری قبول نہیں. میری آل پہ گر درود نہیں نمازیں تمہاری قبول نہیں. نبی پاک کا ہے یہ اعلان عام ہو آل نبی پہ درود سینے دا زور لا کے ہو آل نبی
والے نبی پہ درود و سلام بڑا ان کرتے بڑا ہے مقام والے نبی پہ درود شاباش والے نبی والے نبی پہ درود میں قربان تی نثار جاواں آباد رہیے شاد رہیے مصطفیٰ کریم علیہ السلام نو مخاطب کر گئے اللہ فرماندہ ہے پیارے حبیب تاڑے رشتے داران دا بھی حق ہے مولا تیرا حق میرا حق تے میرے گھر والیاں دا بس اللہ فرماندہ ہے نا والیتاما تاڑی امت یتیمان دا بھی حق وے والمساکین مسکینان دا بھی حق وے او ابن السبیل تے مسافران دا بھی حق وے مولا انہیں سارے حق غریبانو ماڑیانو بھی ویچ شریک کری جانے قبلہ توجہ کرنا کیونکہ پہلے لوگ جدو سربراہ جنگ لڑکے آندہ سی وہ 4 حصے آپ رکھ لیندہ سی ایک حصہ اپنے وزیران مشیرانو دیندہ سی وہ بڑے بڑے تگڑے مگرمچھ آپ ہی آپس مل بانٹ لیندے سن جویں باندر ریوڑیاں نہیں بڑھ دے آپ ہی بانڈ بونڈ کے کھا پی جاندے سن غریبانو چھلڑ ملدے سن نبی پاک دے وسیلے نال اللہ پاک جل شانہ نے ارشاد فرما دیتا پیارے حبیب انہاں دس دیو انج مال ونڈی دا جے کئی لا یکونا دولتم بین الاغنیاء منکم تاکہ تہاڈی سوسائٹی دے تہاڈے وڈے لوکاں دے وچی دولت گردش نہ کردی رہے غریباں دیاں کلیاں تے چونپڑیاں تک بھی رزق پہنچ جائے جان اللہ دے پیارے رسول تو قربان اللہ فرماندے پیارے حبیب انہوں اے پیغام دیو تے نال آکھو وما آتاکم الرسول جیڑا کچھ تانوں رسول کائنات دیندے نے فخذوہ چپ کر کے لے لو وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُ تے جس چیز تو میرے محبوب تانوں روک دیندے نے منع ہو جاؤ وَاتَّقُوا اللَّهَ تے اللہ کو ڈر دے رہو اللہ بڑیاں ڈاڈاں پکڑاں والا جے توجہ میری جانب کریو قبلہ اللہ پاک نے کتنے مصرف بیان کر دیتے اللہ رسول اور نبی پاک دے گھر والے یتیم مسکین اور قبلہ ابن السبیل یعنی رستے چلن والے مسافر راہگیر بھی بیان کر دیتے ان اگلی آیت 3 آیتاں دے اندر اللہ پاک نے 3 اور کیٹیگریاں بیان کی دیاں میں ایک آیت پڑھاں گا تاکہ معاملہ لمبا نہ ہو جائے میں بہت ساریاں کتاباں دے حوالے پیش کرنے نے ٹائم میرے کو صرف 55 منٹ رہ گئے اللہ میں قربان دے نثار جاواں اللہ دا پیارا کلام سورہ حشر دی آیت نمبر 8 للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون اونا فقراء مہاجرین دا بھی حق وے اخرجو من دیارہم جڑے اللہ رسول واسطے اونا دے کراں تے حویلیاں تے رقبیاں وچوں کڑ دیتے گئے اور جنہاں ملک بدر کر دیتا گیا جنہاں جنہاں دیاں حویلیاں تے مجھاں گاواں ڈھور ڈنگراں اونٹاں بکریاں دا جدا کر دیتا گیا جنہاں دی ہر چیز دین واسطے چلی گئی اللہ فرماندہ ہے انہاں دا بھی اس مال فے وچ حصہ ہے ایک باغ فتق مال فے وچ تے نبی پاک علیہ السلام نو اللہ دس رہے ہیں کتنے حصے نے اللہ فرماندہ ہے ان مہاجر فقراء صحابہ دا بھی حصہ ہے یبتغون فضلا من اللہ ورضوانا او جڑے مکے دے پہاڑاں چوں نکلے اپنا سب کچھ چھڑ کے اپنیاں حویلیاں رقبے مربے سب کچھ چھوڑ کے
جڑے مدینہ پاک وچ پاک نبی دے قدماں دے نشاناں نو چمدے ہوئے آ گئے، اور جنہاں نے اللہ دی رضا نو ٹارگٹ رکھیا، جنہاں نے اللہ دا فضل لبدیاں ہویاں ہجرت کی تھی، اللہ دی مدد کی تھی، آئے ہائے اللہ دی مدد کی تھی، یعنی اللہ دے پیارے حبیب دی مدد کی تھی۔ حبیب خدا دی مدد کر، اصل خدا دی ہی مدد ہے، میں قربان جاواں۔ اللہ فرماندا ہے دین مصطفیٰ دی خاطر جانا دین والے اور جانا لین والے، کوئی دنیا دار کی سمجھے انہاں دیاں عظمتاں، اللہ فرماندا ہے انہاں دیاں عظمتاں دا ترانہ ساڈے قرآن وچوں پڑھ لو، اولئک ہم الصادقون، یہ سارے دے سارے سچے لوگ جے۔ کسے میں تو پوچھیا میرا عقیدہ، یا میرا عقیدہ صحابہ دے بارے کوئی کشیدہ، جواب بچ میں کلام خدا دی حکایت سنائی تے چسا گئی، یہ جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چسا گئی، جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چسا گئی، یہ خدا نے میونا دتوں وا جہانا جو عزت ودھائی۔ آباد رہو میرے پترو تے میرے مترو، اے شیعہ حضرات نو جدوں کہیے نا باغ فدق دی کو گل کریے، کہندے نے اپنی بخاری پڑھی جے قبلہ لو، اللہ دی قسمیں فرقہ واریت واسطے نہیں، فرقہ واریت نو ہوا دین واسطے نہیں، اپنے پتراں نو مسئلہ سمجھان واسطے۔ میں بخاری بھی نال لے آیا لیکن کلی بخاری نہیں، میں شیعہ حضرات دی جڑی بخاری دے مقابلے دیاں جڑیاں کتاباں نے میں وہ بھی نال لے کے آیا، کیونکہ اسی صرف اپنی نہیں پڑھاں گے، اسی تواڈی بھی پڑھ کے سناواں گے کہ حضرت ابو بکر صدیق دیاں شاناں تے عظمتاں کی نے۔ میں قربان جاواں، قبلہ توجہ کریو، نبی پاک علیہ السلام اسی طرح اموال فین و تقسیم کر دے رہے، پھر میرے نبی دا جدوں ظاہری وصال ہو گیا، ہن صحیح بخاری دس دیئے حضرت ابو بکر پاک رضی اللہ عنہ جدوں خلافت دی سیٹ جدوں سنبھالی ذمہ داری لئی، قبلہ بخاری شریف دی حدیث نمبر 3093 پڑھن لگا وا، نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ زہرا نے حضرت ابو بکر تو سوال کیتا، سألت ابا بکر نے، ایتھے اے نہیں لکھیا جس طرح ذاکر ساڑھے بیان کر دینے، کہندے نے جی نبی پاک دی بیٹی گئی جی کہہ کہے لگا کہ لوگ ہس دے رہے، نبی پاک دی تھی روندی رہی تے منگ دی رہی، نا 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 نا، حضرت ابو بکر کولوں سوال کیتا۔ دوسری روایت ارسلت الى ابی بکر، حضرت ابو بکر نو چٹھی لکھی، پیغام بھیجیا، پیغام برنل ڈاکیے نو بھیجیا، قبلہ قاصد نو بھیجیا، پیغام دیتا مینوں فدق دے دیو۔ حضرت ابو بکر صدیق نے اگوں فرمایا، نبی پاک دیے دیے رانیے، نبیاں دی میراث تقسیم نہیں ہوندی، کیونکہ اللہ دے پیارے
پیارے حبیب تواڈے ابا کریم فرما گئے نے لا نورث ما ترکنا فہو صدقۃ اسی وارث نہیں بنائے جاندے اسی وارث بناندے بھی نہیں تے بندے بھی نہیں ساڈا جڑا ترکہ تے ورثہ ہوندا ہے او امت واسطے صدقہ ہوندا ہے توجہ ہے ساریاں دی اے بخاری شریف چو ایک بار بار گل پڑھ کے تے تانا دیتا جاندہ ہے میں پہلے عرض کرنے بخاری بھی سننی ہے لیکن شیعہ حضرات دیاں کتاباں بھی سننی ہیں لڑائی نو پاسے رکھ کے فرقہ واریت نو پاسے رکھ کے اے صحیح بخاری شریف حدیث نمبر 6726 اے دے اندر موجود ہے کہ حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ عنہا جدو ایک گل سنی فہجرتہ ابو بکر نو چھوڑ دیتا حتی ماتت اور ایک اور روایت وچے کہ حضرت جناب فاطمہ الزہرا نے اپنی وفات پاک تک لم تکلمہ حضرت ابو بکر نال کلام نہیں کیتا اچھا یہ گل پڑھ کے سنائی جاندی ہے یہ مطلب ساڑھے سنی عالمہ نے کی بیان کیتا قبلہ اے میرے کول فتح الباری فی شرح صحیح البخاری امام اسقلانی شہرہ آفاق تالیف لطیف بخاری شریف دی شرح اے الرسالۃ العالمیہ بیروت دا اکسی چھاپا ہے 24 جلدان دی کتاب ہے 23 میری لائبریری وچنے تے 24 جلد نمبر 9 میں اپنے ہاتھ وچ پھڑی ہوئی ہے قبلہ اچھی فرما لو پھر صفحہ نمبر 362 ہوتے لکھیا ہے کہ حضرت معمر دا ارشاد ہے فَلَمْ تُكَلِّمْهُ فِي ذَلِكَ الْمَالِ یہ جڑا کیا جاندہ ہے نا کہ حضرت ابو بکر نال کلام نہیں کیتا بی بی زہرا نے یہ دا مطلب ہے کہ جدوں حدیث پاک پیش کر دیتی تاجدار صداقت دے منہ چو سن لئی پھر وفات پان تیکر دوبارہ ابو بکر صدیق نال فدق دے معاملے چ گل نہیں کیتی اچھا جڑا تواڈا قبلہ ویژن ہے جڑا تواڈا پوائنٹ آف ویو ہے عام بندیاں دا وہ بھی کتاباں وچ موجود ہے اگے جا کے وضاحت کر دینا لیکن یہ جڑا نواں کٹا کھول دینا لوگ وہ ایتھوں کھول دینے کہندے نے کہ جڑی ابو بکر صدیق نے حدیث پیش کیتی اے حدیث من گھڑت ہے اے حدیث سرے تو موجود ہی کوئی نہیں قبلہ ساڈی بخاری دا تے انکار کر سکدے ہو ایدہ تے انکار نہیں نہ ہو سکدا پریشان نہیں ہونا چہرے تے مسکراہٹ سجا کے لڑائی والی تقریر نہیں محبت دے گلاب کھلان والی تقریر انشاءاللہ ہوئے گی اچھی آواز نال سبحان اللہ وہ پیسے میرے ہی لگے نے قبلہ پیسے میرے ہی لگے نے تسی کیوں پریشان ہو گئے ہو ایران تو میں کتاب منگوائی ہے اچھی آواز نال سبحان اللہ شیعہ حضرات دی مستند کتاب بصائر الدرجات فی مناقب آل محمد مکتبہ ذوی القربہ کم ایران دا چھاپا ایک جلد دی مکمل کتاب قبلہ پیج نمبر 9 تے لمبی حدیث لکھی ہوئی ہے امام جعفر صادق دی روایت حدیث آقا کریم دی ہے میں ساری پڑھ کے سناون لگا مدینہ بناون لگا سینے نو میں قربان دے نثار جاواں ان ابی عبداللہ علیہ السلام قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من سلک طریقا یطلب فیہ علما سلک اللہ به طریقا الى الجنت وان الملائکۃ لتدعو اجنحتها لطالب العلم ردا به وانه لیستغفر من هو في السماء ومن في الارض حتى الحوت في البحر وفضل العالم على العابد كفضل القمر على سائر النجوم ليلة البدر وإن العلماء ورثة الأنبياء عليهم السلام وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما ولكن ورثوا العلم فمن أخذ بشيء أخذ بحظ وافر أو كما قال عليه السلام
اے ساڈا پتر عثمان جاندا ہے کہ بھی ایڈی لمبی حدیث یاد کر کے لیانی تھوڑا مشکل کام ہے، تاں نعرہ لایا ہے۔ جنہاں نے نعرے دا جواب نہیں دیتا انہاں دے پا گوبھی گوبھی ہوندی ہے تے بندے بندے ہی ہوندے نے، سمجھ گئے ہو نا؟ مسکرا کے سبحان اللہ۔ تانوں گل شاید سمجھ نہیں آئی میری۔ وہ بندہ سی نا کوئی، وہ کہندا تقریر کرنا کیڑا کوئی کام ہے، ایویں مولوی آ کے اینے سارے پیسے لیندے نے تقریر میں کر سکنا۔ وہ بندے ایک نے کہا اگلا جمعہ تو پڑھائی، انہوں نے کہا گل ہی کوئی نہیں۔ انہیں تقریر ایک بنائی یاد کی تھی، انہوں نے کہا ریہرسل کرنی ہے، مشق، سمجھ دیو ریہرسل مشق، کوئی بھی کام کیتا جاندہ ہے نا، تقریر کرنے والے بندے پہلے تقریر بنا کے لے آندے نے، سجا کے سنوار کے۔ باہر گوبھی دا کھیت سی، باہر چلا گیا، گوبھی دے وچ بہ کے نہ تے انہوں نے کہا جی یہ میں ہی سمجھاں گا، جتنے گوبھی دے پھول نظر آ رہے ہیں بندیاں دے سر نے، پبلک آڈین بیٹھی ہے، لوگ بیٹھے نے، میرے سامعین بیٹھے نے، حاضرین بیٹھے نے، رکھ رگڑا دیتا پورا، انہیں پونا گھنٹہ تقریر بنا پھبا کے کیتی کہ انہیں آخر رنگ بن دیاں گے، بدھ نو پھر کیتی، جمعرات نو پھر کیتی، 3-4 دن کردہ رہا، انہیں کہا گل ہی کوئی نہیں۔ جمعہ دا دن آیا تے جناب ممبر تے آ چڑھیا، جدو تقریر کیتی نا شروع، بندے ہولی ہولی جدو مسجد بھرنی شروع ہوئی، جدو ادھر نو ویکھے تے پتا پانی، ادھر نو ویکھے تے پتا پانی، ادھر نو ویکھے تے پتا پانی، تے تقریر گئی بھول، ذہن دے کمپیوٹر چ ہو گئی گڈ مڈ۔ پتر مسکران والی گل ہے، مسکرایا کرو یار، نارمل انسان بنیا کرو، یہ تے بھی گھوری پا پا کے ویکھدے پے، تہاڈی گل تے نہیں کر رہا، اس بندے دی گل کر رہے ہیں۔ اللہ دی قسمیں یہ تقریر کرنا سوکھا کام نہیں جے، تقریر کرنا نبیاں دا کام جے، نبیاں دا، رسولاں دا، انہاں دی سنت جے۔ اچھا بندے دا جدو پتا ہو گیا بابیو پانی، تقریر ہو گئی گڈ مڈ، کہنے لگا جی وما لینا الا البلاغ، میں صرف اینی گل کہنا چاہنا، گوبھی گوبھی ہوندی ہے تے بندے بندے ہی ہوندے نے۔ بھاری صاحب سناؤ ہاں ایک نعرہ بلاؤ۔ جڑے بندے رسے نہیں مل کے کہیں گے سبحان اللہ، جنہ نے فیل نہیں کیتا وہ کہیں گے سبحان اللہ، جنہ نے محسوس کر لیا تسی اللہ واسطے معافی دے دیو میں قربان تے نثار جاواں۔ 5 جملے امام جعفر صادق فرماندے نے، میرے نانا کریم دی حدیث پاکے کہندے نے، میرے نانا ابا کریم نے ارشاد فرمایا، لوگو جیڑا بندہ علم دین دے رستے تے قدم رکھ دے، اللہ او دے واسطے جنت دا رستہ آسان کر دے، انہوں راہ بہشت دا راہی تے مسافر بنا دیں دے۔ سیکنڈ سینٹنس حضور دی حدیث دا دوجا جملہ، حضور فرماندے نے کہ جدوں علم دین حاصل کرن واسطے طالب علم باہر نکل دے، وہ دے پیرا تھلے اللہ دے نوری لاہوتی فرشتے اپنے نوری نوری پرانوں بچھان دے نے۔ تیسرا جملہ فرمایا وَإِنَّهُ لَيَسْتَغْفِرُ مَن فِي السَّمَاءِ وَمَن فِي الْأَرْضِ حَتَّى الْحُوتِ فِي الْبَحْرِ۔ اور جدوں طالب علم بندہ علم حاصل کرن واسطے نکل دے، زمینی مخلوقوں دے واسطے دعا کر دیاں نے، آسمانی مخلوقوں خلائق دے واسطے محو دعائے استغفار ہو جاندیاں نے۔ سرکار فرماندے نے دریاواں چ مچھلیاں کہندیاں نے، مولا ہونے نو بخش بھی دے، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ نعرہ رسالت۔ چوتھا جملہ حضور فرماندے نے، فضل العالم علی العابدی، مولویاں نو ویکھ کے منہ وٹا کے ننگ جانا لیو، سنو عالماں دی شان۔ مصطفیٰ کریم فرماندے نے، نبیاں دے شہنشاہ فرماندے نے کہ عالم دین دی فضیلت عابد اتے اسی طرح کفضل القمری علی سائر النجوم لیلۃ البدر، جویں مہینے دی 14ویں رات 14ویں رات دے 14ویں رات دے چند دی حیثیت سارے ستاریاں تے ہوندی ہے۔
اگلا جملہ نیکسٹ سینٹنس میرے سبجیکٹ دا حصہ قبلہ میرے موضوع دے مطابق مصطفیٰ کریم علیہ التحیت و تسلیم فرماندے نے ان العلماء ورثۃ الانبیاء کہ علماء کرام نبیاں رسولاں پیغمبران دے وارث ہوندے نے وَإِنَّ الْأَنْبِيَاءَ لَمْ يُوَرِّثُوا دِرْهَمًا وَلَا دِینَارًا شیعہ حضرات دی کتاب کے بلا ایدے وچوں پڑھ رہے ہیں شیعہ حضرات دی کتاب مصطفیٰ پاک فرماندے نے جعفر صادق کہندے نے میں اپنے نانا جی کو سنیا اور دعوت اسلامی آلے ہو میں توڑیاں پگڑیاں نو چوم لواں اور تسی تے دیوانے جے لوگ ہو تسی بھی بت بن کے پہ جاندے ہو کو ہلو چلو مصطفیٰ پاک فرماندے نے اور لوگ کو عالم دین لوگ نبیان دے وارث ہوندے نے تے نبیان دی میراث ٹکے تے روپیے کرنسیاں درہم تے دینار نہیں ہوندے ولیکن ورث العلم نبی وارث بناندے نے تے علم دا وارث بناندے نے نبی نبیان دی وراثت کی ہوندہ ہے مال نہیں بلکہ علم ہوندہ ہے پتر بہت شکریہ اللہ تعالیٰ سلامت رکھے اور جن نے او دے چو کوئی چیز لے لئی انہیں اپنے نبی دی وراثت چوں واہ سارا حصہ حظ وافر حاصل کرنے وچوں کامیاب تے کامران ہو گیا اچھا اس تو پتہ چلیا کہ صرف ساڑیاں کتاباں چ موجود نہیں حضرت ابو بکر پاک نے جڑی حدیث پاک پیش کی تھی یہ سرکار دی حدیث پاک ہے کولونی نعوذ باللہ بنا کے پیش کی تھی اچھا اعتراض کیتا جائے گا کہ جی یہ تے قرآن پاک وچ لکھیا ہویا کہ نبیاں دے وارث ہوندے نے میں کہاں گا کتھے وہ کہن گے جی لکھیا ہویا ہے قرآن پاک وچ سورہ مریم دی آیت نمبر 5 اور 6 چ حضرت جناب زکریا نے جھولی اڈ کے دعا منگی سی فہب لی من لدنک ولیہ یرثنی و یرث من آل یعقوب توجہ ہے حضرت زکریا نے کیا سی مولا مینوں ایک وارث دے دے جڑا میرا بھی وارث ہوئے تے آل یعقوب دا بھی وارث ہوئے اعتراض کرنا لا بندہ کہندہ ہے بھئی ایدے چ ویکھو اللہ کولوں وارث منگیا میں ہاتھ بن کے کہنا تسی شیعہ ہو شیعہ رو سنی رو دیوبندی ہو دیوبندی رو اہل حدیث رو میری تقریر نو سن کے فیصلہ تسی کرنا ہے کہ بلا نبی دی یہ شان ہوندی ہے کہ وہ اپنا مال سنبھالن واسطے وارث منگے سوچ کے دس دیو یار نبیان دی یہ شان ہوندی ہے کہ وہ اپنا مال سنبھالن واسطے وارث منگ دے پھر نبی نو کو مال دا خطرہ ہوندہ ہے مال نال پیار ہوندہ ہے حضرت ابراہیم دے بارے سنیا نہیں سونے دے پٹے کتیاں دے گلے جباؤں سن تاکہ لوکاں نو پتہ لگ جائے نبی دولت نو ایس قابل سمجھ دے جائے سبحان اللہ اچھی آواز نال میں قربان تے نثار جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دیو نوکروں تے غلاموں حقائق نو سمجھ کے جیو قرآن پاک وچ جڑا حضرت زکریا نے وارث طلب کیتا ہے نا پڑھے لکھے لوگ بیٹھے ہو اے مالی وارث نہیں منگیا نبی دی شان نہیں ہوندی کہ مال دی پروٹیکشن واسطے حفاظت واسطے وارث اللہ کو منگے انہوں نے منگیا علم دی وراثت دا وارث اے اگلا جملہ خود دس دے کہندے نے یاری سنی او میرا بھی وارث ہوئے و یاری سمن آل یعقوب تے حضرت یعقوب دی ساری آل دا وارث ہوئے یہ دا مطلب ہے نبی یہ چاندے سی کہ میرے پتر نو ساری اولاد یعقوب دا مال مل جائے نہیں سمجھ آئی تو آنو نبی دی یہ شان نہیں کہ وہ اپنے تیاں پترانوں تبلیغ کرے کہ بھئی دنیا کمالو نبی تے دس دے اسی آخرت واسطے پیدا ہوئے ہیں میں قربان تے نثار جاواں اعتراض کرنے والا بندہ اگلا اعتراض کرے گا کہے گا چلو اچھا ٹھیک ہے ایدہ تے تسی جواب دے دیتا پر سورہ نمل دی آیت نمبر 16 وچ بھی تے لکھیا ہویا ہے نا اللہ فرماندے وَوَارِثَ سُلَیْمَانُ داود حضرت سلیمان وارث بنے حضرت داود نبی علیہ السلام دے لہذا پتہ چلیا نبیان دی وراثت بھی ہوندی ہے وارث بھی بنائے جاندے
نے قبلہ ہن میں جواب دین لگا تے میں قبلہ جواب دئی جانے نے تسی گنی جانے نے پہلا جواب اے وے کہ قرآن پاک دی اے آیت دا اگلا حصہ دس دے قال یا ایھا الناس علمنا منطق الطیر جدوں حضرت سلیمان نے وراثت دی سیٹ سنبھالی تے اعلان کیتا لوکا سانو پرندیاں دیاں بولیاں دا علم دتا گیا ہے جے مالی وراثت ہوندی تے پھر حضرت سلیمان اعلان کر دے او مینوں میرے باپ والوں مربع ملیا جے آپ نے اعلان کیتا مینوں پرندیاں دی بولی دا علم دتا گیا ہے پتہ چلیا قرآن دی نص تو ثابت ہے حضرت سلیمان مالی وارث نہیں سن حضرت داؤد دے علم تے حکمتاں دے وارث ہیں دوجا جواب پترو جے وراثت مالی ہوندی بیٹے بہت شکریہ بنڈل آف تھینکس الاٹ تواڈے چہرے دی مسکراہٹ تو میں نثار جاواں انج تقریر سنن واسطے آیا کرو اللہ تانوں قدم قدم تے نیکیاں دے پہاڑ تے انبار عطا فرمائے دوجا آنسر سنیو ذرا حضرت جناب سیدنا داؤد دے مال دا وارث نہیں بنے حضرت سلیمان علیہ السلام میں قربان جاواں کیونکہ جے مال دے وارث بن دے حضرت داؤد دا ایکو بیٹا تے نہیں سی بیٹے تے 19 سن باقی دے 18 کدھر چلے گئے تیسرا جواب قبلہ جے بیٹا ہون دی حیثیت نال وارث بنایا اگر مال دا وارث بنایا تے اعلان کیوں کرایا 6 معنی دارد اعلان قرآن کی معنی یہ دا کیونکہ بیٹے تے ساری دنیا جان دیئے اپنے ابا جی دے وارث ہوندے نے پتہ چلیا قرآن خود دس رہے حضرت جناب سلیمان علیہ السلام وارث ضرور بنے مگر علم و حکمت دے قبلہ جے پھر بھی یقین نہ آوے اے کتاب جے شیعہ حضرات دی ساڑی بخاری شریف دے مقابلے تیا کتاب ہے انہاں دی اصول کافی میرے ہاتھی چے علامہ کلینی دا انہاں دے نزدیک بہت وڈا شاہکار وہ کہندے نے اہل تشیع واسطے قرآن تو بعد اے کتاب کافی یہ قبلہ اے دے اندر ویت اردو ٹرانسلیشن اور چھاپائے مصباح القرآن ٹرسٹ الفضل مارکیٹ اردو بازار لاہور دا 5 جلداں دی کتاب ہے دوسری جلد صفحہ نمبر 110 تھلے اردو ترجمہ بھی لکھی ہے قبلہ جیدہ دل کردہ یا کے چیک کر لوے ہونوی حاضران نیٹ تو جا کے چیک کر لو پھر بھی حاضران میری لائبریری بھی چاہ جاؤ چائے بھی پلاواں گا حوالہ بھی بکھاواں گا پر فرقہ واریت دی بنیاد نہیں لڑائیاں لڑن واسطے نہیں حق تک پہنچن واسطے آؤ میرے کول قبلہ دی اندر امام جعفر صادق دا کول جلد نمبر 2 صفحہ نمبر 110 تے لکھیا ہویا ہے آپ فرمان دینے ان سلیمان وارث داؤد بے شک حضرت سلیمان داؤد نبی دے وارث بنے کلیجے تے ہاتھ رکھیں فَإِنَّ مُحَمَّدًا وَارِثَ سُلَيْمَانَ اور حضرت سلیمان دے وارث ساڑھے نانا جی محمد بنے لے تاجدار ختم نبوہ تاجدار ختم نبوہ کلیجے تے ہاتھ رکھ کے دسو نبی پاک حضرت سلیمان پیغمبر دے وارث بنے میرے نبی نو تخت ملیا سلیمان دا بکریاں ملیاں اونٹ ملے گاواں ملیاں مربے ملے جائیداداں ملیاں کوٹھیاں تے بنگلے ملے سلیمان پیغمبر نہیں ملے آئے تے علم ملے آئے اگلی گل سنیو امام جعفر صادق شیعہ عالم پہ لکھ دے آپ فرماندے نے وَإِنَّا وَرِثْنَا مُحَمَّدًا سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم تے اسی اہل بیت مصطفیٰ سرکار دے گھر والے اسی محمد سرکار علیہ السلام دے وارث بنیاں وَإِنَّا عِنْدَنَا عِلْمَ التَّوْرَاتِ والانجیل والزبور وتبیان فی الالواح فرمان دینے ہن ویکھیو وراثت کیڑی ہے کہندے نے اسی اپنے نانا جی دے وارث بنے نال پھر اے نہیں دسیا کہ چٹائیاں ملیاں مسلے ملے جی سانو رقبے ملے جی سانو جائیداداں ملیاں کہندے نے اسی وارث بنے اپنے نانا جی دے ساڈے کول تورات دا علم بھی موجود انجیل دا علم بھی موجود زبور دا علم بھی موجود
موجود الواح وچ جو کچھ کھول کھول کے بیان کیتا گیا اس تبیان و بیان دا بھی علم موجود پتہ چلیا امام جعفر پاک دا بھی عقیدہ ہوئی ہے نبیان دی وراثت مال نہیں ہوندا علم و حکمت ہوندیاں نے علم ہندہ حکمتاں ہوندیاں نے قبلہ تھوڑا جا حیدر بھی کر لئیے اے کہ میرے کل کتاب شیعہ حضرات دی مستند کتاب تفسیر فرات الکوفی قبلہ بیروت دا چھاپا 82 نمبر پیج اتے لکھیا ہویا جملہ سنیا میرے دادا جی سرکار نو مولا علی حیدر کرار نو سرکار نے ایک دہاڑے پکاریا فرمایا انتا اخی و وارثی اے علی تو میرا پرامی ہے تو میرا وارث بھی ہے در ہے در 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 تے فرمایا لیکن تیری میری نسبت موسیٰ و ہارون دی نسبت جیسی ہے بلیکن بٹ وہ دونوں نبی سن میرے تو بعد کوئی نبی نہیں آنا اے علی پر وارث ہیں تو میرا وارث ہیں حضرت مولا علی نے رولا ہی مکا دیتا عرض کیتا آقا جی میں تو اڈا وارث ہاں نبی نبوت تو اڈے تے ختم ہو گئی نبی ہن کوئی نہیں بننا لیکن میں تو اڈا وارث ہاں لیکن اے تے دسو میں نو وراثت کیڑی ملنی ہے سرکار نے فرمایا اوہی جڑی نبیاں تو نبیاں نو مل دی رہی ہے آقا جی کیڑی وراثت انہوں نے مل دی رہی ہے شیعہ دی کتاب قبلہ جملے نہ ہون جو چور دی سزا میری سزا اور نبی پاک نے فرمایا کتاب ربیہم و سنت نبیہم اونا دے رب دی کتاب وراثت دے میراث دے طور تے مل دی رہی اونا دے نبی دی سنت مل دی رہی اچھی آواز نل سبحان اللہ اور اچھی آواز نل سبحان اللہ بیٹے اے کتاباں اٹھا کے اوپرلی سائٹ تے رکھو بسم اللہ قبلہ توجہ ہے سارے دی حضرت بی بی زہرہ کریمہ نو دنیا دی طلبگار بنا کے پیش کیتا جاندہ ہے میں تو انہوں دسنا چاہنا کہ بی بی پاک روندیاں پھرن مال واسطے ایک معمولی جے چند ٹکیاں دے باغ واسطے اسی تے تسلیم کرن تیار ہی نہیں اے شیعہ حضرات دی کتاب ملا باقر مجلسی صاحب دی بہار الانوار 120 جلداں دی کتاب جے اگلے جو میں صحیح کوئی گل نہیں میں انتظار کر لوں گا قبلہ 120 جلداں دی کتاب ہون ایک کتاب انہوں نے فونٹ چھوٹی کر کے جلداں موٹیاں کر کے 34 جلداں چھاپی ایران تو چھپی ہوئی میری ذاتی لائبریری چ موجود ہے 33 اتھے نے تے 34ویں جلد نمبر 10 میرے ہاتھے چے تے صفحہ نمبر 143 اتے لکھیا ہے جو لکھیا ہے پڑھ کے سنان لگا انہا اوسط لی ازواج النبی لکل واحدت منہن بسنتی عشرات اوکیہ ولی نسائی بنی ہاشم مثل ذالک و اوسط لی امامہ بیٹھے ہو جناب شیعہ عالم لکھ رہے ہیں کہ نبی پاک دی تھی نے بوقت وفات وصیت کی تھی کہ میرے مال وچوں یہ انہاں دا عقیدہ ہے ساڈا عقیدہ ہے بی بی پاک جیسیاں اچھیاں شانہ والیاں عورتاں پیچھے مال نہیں چھڑ کے جاندیاں یہ انہاں دا عقیدہ ہے کہندے نے مال واسطے وصیت کی تھی کہ میرے مال وچوں 12 اوکیا میرے ابا جی دیاں ساریاں بیویاں نو دے دیتا جائے جی ابو بکر تے عمر نے کوئی ظلم کیتا سی تے کہہ سکدیاں سن نبی عائشہ نو نہ دیو حفصہ نو نہ دیو پر ایتھے کی لکھیا ہے لکل واحدۃ منہن اور لکھیا بنو ہاشم دیاں ساریاں عورتاں نو اے دے برابر دیو تے نالی امامہ واسطے وصیت کیتی کہ کچھ اونوں بھی دیو امامہ کون ہے اے پچھلے صفحے نو پڑھ لینے ہیں صفحہ نمبر 142 تے لکھیا ہے حضرت بی بی فاطمہ الزہرا نے وصیت کیتی حضرت مولا علی نو جڑا بندہ میرے ول توجہ کر کے بیٹھا ہے وہ بندہ بولے گا ہن انجت زوجا امامت بنت ابی العاص وقالت بنت اختی حضرت کریمہ شہزادی کونین کریمہ کونین نے پتہ کی فرمایا کہندیاں نے علی میرے تو بعد شادی کر لیو امامہ نل وہ میری پانجی ہے میری بہن دی بیٹی ہے
چلو کوئی گل نہیں، سمجھ نہیں آئی تو پھر صحیح ریکارڈ ہو کے تقریر تواڈے کول پہنچ جائے گی. سوچ دے رہے ہو میں کی کیا چلنا. کہندے نے نبی پاک علیہ السلام دی ایک ہی بیٹی ہے تے جے ایک بیٹی ہے تے حضرت فاطمہ کیوں کہہ رہی ہیں کہ میری بہن دی بیٹی نال نکاح کر لیو میرے تو بعد. جنہاں نوں سمجھ آ گئی اونچی آواز نال سبحان اللہ فرما دیو. لو جی قبلہ توجہ کریو، عنوان نو اگے لے کے چلنے ہیں. شیعہ حضرات دی مستند کتاب میرے ہاتھی چے السقیفۃ و فدق چھپی ہوئی ہے کربلا مولا دی، کربلا شریف تو چھپی ہوئی ایک جلد دی کتاب. پیج نمبر 188 تے لکھیا ہوئی ہے حضرت ابو بکر صدیق تے حضرت جناب سیدہ فاطمہ زہرا دیاں کی گلاں باتاں ہوئیاں. فقال لها ابو بکر لما طلبت فدق. اور جدوں حضرت ابو بکر صدیق کو لو بی بی زہرا کریمہ نے فدق طلب کیتا تے آپ کو پتہ کی کہن لگے بی ابی انتی و امی، اے کریم نبی دی کریم تیرانی ہے تیرے تو میں ابو بکر دی مامی صدقے میرا باپ بھی صدقے. انتی ہندی الصادقۃ الامینۃ، تو میرے نزدیک صادق نبی دی صادقہ بیٹی ہیں، امین رسول دی امینہ دختر نیک اختر ہیں. اگے کی فرمایا ان کان رسول اللہ عہد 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 الیک فی ذالک بشیء عہدا ووعدک ووعدک بہ وعدا. اگر تواڈے بابا جان نے فدق دے بارے وچ تواڈے نال کوئی وعدہ کیتا سی، اے پیاری پیارے نبی دی پیاری دختر فاطمہ بس تسی ایک واری دس دیو صدقت کی میں تواڈی تصدیق بھی کراں گا وسلمت الیک تے چپ کر کے اے باغ فدق تواڈے حوالے بھی کر دیاں گا. قبلہ فرقہ واریت نو پرا رکھ کے، کیونکہ جدو بندہ سوچ لیندہ ہے کہ نتیجہ میں آ کڑنا ہے پھر نہیں بندہ مسئلے دا حال کڑ سکدا. جدوں حقائق دی روشنی جو بندہ سوچ دے پھر پتہ لگ دے کتاب شیعہ دی لکھن والا عالم شیعہ دا میں قربان جاواں. کہندے نے جناب ابو بکر نے فرمایا سلمتو کی ارحم قادری پتر ہے، یہ سلمتو کیڑا سی گئے واحد متکلم دا سی گئے. اور دعوت اسلامی دے سٹوڈنٹس سیر اٹھاؤ دسو انہاں لوکاں نو تسلیم دا کی معنی ہوندا ہے؟ سلم یسلم تسلیما. او پترو تسلیم دا معنی ہوندا ہے کسے نو کسے دے سپرد کر دینا تے سیگے بولے ماضی دے. ابو بکر کہندے نے بس ایک باری تسی کہہ دیو کہ میرے ابا جی نے مینوں تحفہ دتا سی، اللہ دی عزت دی قسم میں تانوں دیواں گا نہیں. سمجھو ابو بکر نے تواڈے حوالے کر چھڑیا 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 چھڑیا. اچھا تے اگوں سیدہ فاطمہ زہرا کی فرمان لگیاں کہندے نے لم یعہد الی فی ذالک بشیء، نانا میرے ابا جی نے میرے نال کوئی وعدہ نہیں کیتا سی باغ فدق دے معاملے وچ، ولکن اللہ یقول یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین. مگر میں تے کہنا چاہنی ہاں کہ اللہ نے قرآن پاک وچ نہیں فرمایا کہ بھئی اسی تانوں وصیت کرنے ہیں، تہاڈا رب تانوں تاکید کر دے اولاد دے بارے وچ للذکر مرد واسطے، مرد واسطے فارسن بیٹے واسطے مرد واسطے جو حصہ ہے نا وہ مثل حظ الانثیین عورت دے دو حصیاں دے برابر ہے. بی بی پاک نے جدوں قرآن پاک دی آیت پیش کی تھی کہ حضرت ابو بکر صدیق مسکرا کے کہندے نے دھی رانیے ایک قرآن پاک دی آیت ایدہ حکم امت واسطے وے نبی پاک واسطے نہیں. نبی پاک اس حکم تو مستثنا نے کیونکہ حضور کلو میں خود سنیا سرکار نے فرمایا لا نورثو انا ایدے وچ اے لفظ نے انا معاشر الانبیاء علیہم السلام لا نورثو. اسی جڑے نبیاں دے گروہ ہونے ہیں نا ساڈا ترکہ تقسیم نہیں ہوندا، اسی وارث نہیں بنائے جاندے. سبحان اللہ اچھی آواز نال.
اگلا حوالہ قبلہ ملا باقر مجلسی صاحب دی ایک کتاب فارسی زبان دی حق الیقین ایران دا چھاپا صفحہ نمبر 327 تے پتہ کی لکھیا ہے کہ حضرت ابو بکر نے پتہ کی فرمایا بی بی فاطمہ زہرا نو تو سیدہ امت پدر خودی، اے سیدہ اے فاطمہ الزہرا تسی اپنے ابا جی دی امت دی سردار ہو۔ سبحان اللہ یار، ایران دا چھاپا قبلہ شیعہ عالم دی کتاب میں تو نہیں لکھی، شیعہ عالم دی کتاب اے فاضل بریلوی نے نہیں لکھی، امام ابو حنیفہ نے نہیں لکھی، میں قربان جاواں۔ اگلی لائن وچ کہندے نے ابو بکر نے آکھیا انکار فضل تو کسے نمی تواند کرد، کسے دی جرت ہے وے اے نبی دی یہ تیئے کہ تیری فضیلت دا انکار کر سکے۔ وَحُکْمِ تو نافذ است در مال من، کہندے نے اے جڑا مال ہے نا یہ چونکہ ریاست دا مال ہے، باقی جڑی ابو بکر دی پراپرٹی ہے نبی پاک دی یہ تیئے تینوں کلی مختار بنانا میں جو چاہویں کر سکنی۔ اے کتاب شیعہ حضرات دی حجج النہج، اے چھاپا بیروت دا، اے دے صفحہ نمبر قبلہ 266 تے لکھیا ہوئے کان ابو بکری یأخذو غلتہا فیدفعو الیہم منہا ما یکفیہم، جناب ابو بکر صدیق اسی طرح اموال بھیج دے رہے سرکار دے گھر والیاں نو جس طرح سرکار بھیج دے سن۔ ٹھیک ہے قبلہ، اور صحیح بخاری وچ لکھیا ہویا ہے حضرت ابو بکر نے کیا میں تواڈے بابا دی سنت تو اورے پرے نہیں ہو سکدا، اگر اورے پرے ہوواں گا مینوں ڈر ہے میں گمراہ ہو جاواں گا۔ اگلے جملے تے غور کریو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے غلام حضرت ابو بکر دا زمانہ گزریا کان عمر کذالک، حضرت عمر دا زمانہ آیا انہاں نے بھی تقسیم انجے ہی جاری رکھی جس طرح سرکار اور ابو بکر صدیق دے دور وچ رہی۔ پھر حضرت عثمان غنی دا زمانہ آیا انہوں نے بھی تقسیم دا سلسلہ انجے ہی جاری رکھیا۔ ثم کان علی کذالک، پھر جدوں حضرت جناب سیدنا مولا علی دا زمانہ آیا تے علی پاک نے بھی طریقہ اوہی جاری رکھیا جڑا ابو بکر و عمر عثمان دا سی۔ قبلہ السقیفۃ و فدق دے صفحہ نمبر 258 59 60 تے ایک اور روایت لکھی ہوئی ہے، توجہ تے پیار نل سماعت کرنا ذرا۔ حضرت جناب امام باقر سرکار رضی اللہ تعالی عنہ رکھ دیو جی قبلہ، بہت شکریہ اللہ تنہیں جزامہ عطا فرمائے۔ نبی پاک دے نواسے کولوں امام باقر کولوں کثیر نوال کہندے میں پوچھیا میری جان تواڈے تو صدقے ہو جاوے اے دسو نہ ذرا ارأیت ابا بکر و عمر، ارأیت ابا بکر و عمر، ابا بکر و عمر حل ظلمکم من حقکم شیئا، کیا تواڈے اتے حضرت ابو بکر تے عمر نے کسی قسم دا ظلم کیتے یا تواڈا حق کھاتا ہے غصب کیتے؟ تے جناب امام باقر مسکرا کے بولے لا والذی انزل القرآن علی عبدہ لیکون للعالمین نذیرا ما ظلمانا من حقنا مثقال حبت من خردل۔ اللہ دی عزت دی قسم ابو بکر صدیق تے عمر ابن خطاب نے قبلہ آباد رہو اللہ برکتاں عطا فرمائے، انہاں نے ساڑھے حق وچ ڈاکہ نہیں ماریا، انہاں نے ایک رائی دے دانے دے برابر بھی ساڑھا حق نہیں کھادا، ایک رائی دے دانے دے برابر بھی اساں اہل بیت مصطفیٰ تے ظلم نہیں کیتا۔ اللہ تنہا آباد رکھے، مسکراندہ ہویا چہرہ میں نے یاد آ رہا ہے لیکن میں نے ایک بری چیتا کرائیو۔ آپ دا کی نام ہے؟ کیڑے علاقے نل تعلق؟ اچھا جی سی او والتوں، اللہ پاک سلامت رکھے۔ دیکھو نا چہرہ مسکرایا ہے تے پتہ لگا ہے بھئی کہ بندہ ساڑھے نال چڈوں پیار کر رہا ہے تے تسی اینج کر کے میرے حال ویکھدے رہندے ہو، پورا کہ تسی بھی مسکرا دیا کرو یار۔
اور جڑے بندے باہر بیٹھے ہو تسی بھی مسکرا کے کہہ دیو سبحان اللہ. اللہ پاک تانوں سلامت رکھے. کثیر نوال نے پوچھیا سیو وال دے احباب دیاں محبتاں دا بہت شکریہ جیوں دے رہو تسی. میں نثار جاواں. کثیر نوال کہندا ہے اچھا جی ہن لبے لباب دس دیو. آفا آتا واللہ ما میں انہاں دوواں نال پھر پیار پا لواں. میں پیار پا لواں دوواں نال. ابو بکر نال پیار کریا کراں عمر نال پیار کریا کراں. امام باقر جلال وچ آ کے کہندے نام بھئی حقا تیرے تے افسوس ایہو جے سوال سانو پوچھنا ہے. انہاں دوواں نال پیار کر. تولاہما فی الدنیا و فی الآخرہ. دنیا وچ بھی انہاں نال پیار کر آخرت وچ بھی انہاں نال پیار کر. ہن پتر بول تے بھاویں نہ بول تیری مسجد دے مینار بھی بولن گے تیری مسجد دے درو دیوار بھی بولن گے محمد پورا دیاں گلیاں تے بازار بھی بولن گے. امام باقر فرمان لگے ما اصحابکا ففی عنقی. اوہ اگر ابو بکر تے عمر نال پیار کر کے تینوں کوئی مصیبت آ گئی ذمہ محمد دے دوترے فاطمہ دے جگر دے ٹکڑے باقر دا ہوئے گا. اچھی آواز نل سبحان اللہ. میں قربان جاواں اسی نبی پاک دی آل دے بھی منگتے آباد رہیے. اسی سرکار دے اصحاب دے بھی دریوزہ گر. اسی واسطے دے پھر میں لکھیے کہ آل و اصحاب پیمبر کے گدا ہیں سن لی. آل و اصحاب پیمبر کے گدا ہیں سن لی. آل و اصحاب پیمبر کے گدا ہیں سنی گدا ہیں سنی. جنتی ان کا گرو سارے کا سارا ہوگا. حق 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 حق. جنتی ان کا گرو سارے کا سارا. سونے چاندی کی نہیں ہم کو کوئی بھوک زہیر کوئی بھوک زہیر. ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا ہوگا. ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا. میں قربان جاواں قبلہ توجہ دے پیار جاواں گا. میں کتاباں حافظ صاحب مکس کر گئے میری کوئی بات نہیں. آپ نو اللہ پاک جزائے خیر عطا فرمائے. ڈونٹ وری قبلہ میرا کام نہیں 24 گھنٹے دائے ہوئے. قبلہ سنن ابی داود شریف میں اٹھا لئی. میں نثار جاواں حدیث نمبر 2972. بندے کہندے نے جی حضرت عمر بن عبدالعزیز نے آل رسول نو واپس کر دیتا. اے باغ فدق انہاں نو دے دیتا. قبلہ اے میرے ہاتھ وچ جے دا دل کردا آ جائے میدان وچ اے پڑھ لوے. گل اونج نہیں جس طرح پبلکلی لوکاں نے مشہور کر دیتی. گل اس طرح وے کہ حضرت عمر بن عبدالعزیز نے فرمایا کہ اے او رقبہ جڑا نبی پاک دے زمانے وچ بھی نبی پاک دی آل نو کلی اختیارات نال سونپیا نہیں گیا. لہذا مروان نے آ کے کمینگی دا اظہار کیتا انہیں اپنی کسٹڈی چ لے لیا. لہذا ہن محمد دے ملنگ دی حکومت آ گئی ہے. لہذا فرمایا قد رتتها علی ما کانت یعنی علی عہد رسول اللہ. میں انہوں دوبارہ اسی تقسیم والی حالت وچ لٹا رہے آواں جس طرح میرے آقا اپنے ظاہری زمانے وچ ونڈ دے ہندے سائیں.
امید ہے کہ قبلہ اشکالات دور ہو رہے ہوں گے. شیعہ حضرات دی کتاب الشافی فی الامامہ تہران ایران دا چھاپا عربی زبان دی کتاب کل جلدہ 4 جلد نمبر 4 میرے ہاتھ ہے صفحہ نمبر 76. میں اس بندے نو دعوت دین لگا سوچن دی جنہوں اللہ پاک نے دماغ عطا کیتا ہے جڑا صرف مولویاں تے ذاکران دا مقلد ہے جڑا صرف کہندا جی فلانے بندے نے کہہ دیتا بس ہن ایتوں نہ ادھر جانا ہے نہ ادھر جانا ہے بس جو کہہ دیتا مولوی صاحب نے ذاکر صاحب نے بس حقیقتاں ختم ہو گئیاں. اس بندے نال میری گل نہیں. جڑا بندہ حقائق دے موتی چننا چاہندا ہے فرقہ واریت تو ہٹ کے قبلہ شیعہ حضرات دی کتاب الشافی فی الامامہ جلد نمبر 4 صفحہ نمبر 76 اس روایت نو بنیاد بنا کے ایک سوال کرنا جانا. بندے کہندے نے عمر بن عبدالعزیز نے باغ آل رسول نو دے دیتا. میں پوچھنا چاہنا عمر بن عبدالعزیز تے بعد چائے نے مولا علی تے پہلے آئے نے. کوئی گل نہیں پتر نہ بولو جدو سمجھ آ جائے ادوں بول دیو. امام حسن بھی آئے نے نہ 6 مہینے خلافت فرما کے پردہ کیتا. میں قربان تے نزار جاواں او لوگو حضرت مولا علی شیر خدا نے کیوں نہ واپس کیتا. اے صفحہ نمبر 76 تے لکھیا ہویا جی فلما وصل الامر الى علی بن ابی طالب علیہ السلام کل ما فی رد فدق جدوں سرکار علی پاک دے حوالے خلافت ہوئی نا آپ نو رد فدق دے حوالے نل پوچھیا گیا. آپ نے فرمایا انی لأستحجی من اللہ ان ارد شیئا منع منہ ابو بکر و امداہ عمر. فرمایا میں نو اللہ کو لو حیان دیئے کہ جنو حضرت ابو بکر نے نہیں کیتا حوالے عمر نے نہیں کیتا میں کے میں کران اور میں تے انجے نظام نو چلاواں گا جس طرح میرے نبی دے خلیفے ابو بکر تے عمر چلان دے گئے نے. اور پترو شیعہ تے شیعہ رو سنیوں تے سنی رو ہاتھ بن کے گواں گا بی بی زہرہ کریمہ تے الزام نہ لاؤ انہاں دی ذات تے بہتان نہ لاؤ ایکیوز نہ کرو. اے جڑی گل کتنی گھٹیا بات ہے کہ سیدہ دربار اچ گئیاں تے روندیاں رہیاں تے مال واسطے روندیاں رہیاں تے باغ فدق نہیں ملیا تے رو رو کے وفات پا گئیاں. اور سنو بی بی پاک دی نظر وچ دنیا دی ویلیو کنی سی. حافظ صاحب میرا قرض جے تو آڈے تے اگر ایس گلتے بھی بندے نہ بولے تے میں ارمان لے کے جاواں گا. قبلہ اے میرے ہاتھے چ شیخ مفید شیعہ عالم دی کتاب علل الشرائع 2 جلداں وچ ایران تو چھپی ہوئی جلد نمبر 1 صفحہ نمبر 490 کتاب میرے ہاتھے چ روایت میرے سینے وچ حضرت امام زین العابدین فرماندے نے میں سیدہ فاطمہ صغرا کولو سنیا وہ فرماندیاں نے میں شہید کربلا امام حسین سرکار کولو سنیا وہ فرماندے نے میں امام حسن مجتبی پاک کولو سنیا. امام حسن فرماندے نے میں ویکھدیاں رہنا ساری رات میری امی نے مصلی تے کھلو کے ڈگ کے روندیاں رہنا تے کی کرنا. کہندے نے جمعے دی رات آئی تے میں موجود ساں رأیت امی فاطمہ فی محرابہا میں اپنی امی جان نو محراب عبادت دے اندر ویکھیا تے تخلیے وچ تنہائی وچ میری امی جان کی کر رہیاں سن. سمعتها تدعو للمؤمنین والمؤمنات وتسمیہم تکسر الدعاء الیہم. مومنین تے مومنات دے نام لے لے کے دعاواں منگ دیاں نے کسے واسطے پتر منگ رہیاں نے کسے واسطے تیاں منگ رہیاں نے کسے واسطے دولت منگ رہیاں نے کسے واسطے قبلہ مال منگ رہیاں نے کسے واسطے رزق حلال تے حلال رزق دی فراوانی منگ رہیاں نے کسے واسطے ذاتی گھر منگ رہیاں نے. حضرت امام حسن فرماندے نے لا تدعو لنفسیہا. دن چڑھ گیا پر میری امی نے اپنی ذات واسطے ایک گل بھی نہیں کیتی رب نال تے جدو دن چڑھیا نماز پڑھ کے فارغ ہو گئے میں
قدمہ تے ہونٹ رکھ کے پوچھیا امی جان میں قربان جاواں لملا تدعین لنفسک کما تدعین لغیرک جویں سارے جگ والیاں واسطے رب کولوں منگیا جے تے اپنی ذات واسطے کیوں نہیں جے منگیا آپ نے فرمایا پترا میرے قرار جان بیٹے الجارہ ثم الدارہ آل رسول دے قواعد تے ضابط دنیا تو ہٹ کے نے اسی پہلے دوجیاں واسطے سوچنے ہاں پھر اپنے واسطے سوچنے ہاں میرا سوال سنیو پترو قرب و جوار تو آن والیو عقیدہ تواڈا توانو مبارک تواڈی قبر اپنی میری قبر اپنی کوئی مینوں گالی نہ دے کوئی میرے عقیدے تے اعتراض نہ کرے میرا عقیدہ اپنا میں اپنی فکر کراں تسی اپنی فکر کرو میں سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا رب کولو منگنا ہر بندے دا حق ہے ایتھے بیٹھا اے بچہ کہے یا اللہ مینوں وزیر اعظم بنا دے تے اینوں کوئی ڈک نہیں سکدا اے دا رب ہے اے اپنے رب کولو منگ سکدا ہے عبدالغفور صاحب کہنی یا اللہ سارا ٹوبا مینوں دے دے تے انہاں نوں ٹکیا نہیں جا سکدا رب انہاں دا وی ہے او بی بی فاطمہ دا حق سی رب کولو اپنے واسطے بھی دنیا دی دولت منگ دیاں او جڑی بی بی رب کولو اپنا حق نہیں مانگ رہی شرم کر او مخلوق کولو رو رو کے پاس کے میں مانگ سکتی ہے اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی میں لکھی ہے میری پہلی کتاب مدنی دلبر وچ کلام موجود ہے اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی اوروں کے درد بانٹنا فطرت بطول کی اوروں کے درد بانٹنا بطول کی باہر بیان سے ہے عظمت بطول کی کرتے ہیں مصطفیٰ بھی عزت بطول کرتے ہیں مصطفیٰ بھی عزت قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا کون بی بی زہرا جنہوں دنیا دی طلبگار بنا کے لوکاں دے سامنے پیش کر رہے ہیں اے میرے ہاتھ وچ کتاب قبلہ مناقب آل ابی طالب شیعہ عالم ابن شہر اشوب دی قوم ایران دا چھاپا کل جلدہ 5 جلد نمبر 3 میرے ہاتھ وچ صفحہ نمبر 391 اتے لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام دی مستمرہ عادت سی سرکار جدوں سفر تے جاندے زیں ساریاں نو مل کے آخر تے حضرت زہرا کریمہ نو مل دے زیں انج لگ دے جویں سرکار بی بی پاک نو سب تو آخر تے تاں مل دے زیں تیے میں تیری شکل سارے گھر والیاں دے اخیر تے ویکھاں تاکہ دوران سفر میں اداس تے بے قرار نہ ہوا میرے نبوت و ختم نبوت والے نینا وچ میری بیٹی فاطمہ دی پاک مبارک شکل پھر دی روے پھر جدوں واپس آنا نماز پڑھ کے مسجد نبوی دے اندر پہلے زہرا پاک دے گھر جانا تے مل کے آنا نبی پاک لشکر لے کے گئے ہوئے نے اج واپس آ رہے نے قبلہ شیعہ دی کتاب جو پڑھ رہے ہیں اج واپس آ رہے نے بی بی زہرا نو بڑا چاہ چڑھیا ہویا ہے کیونکہ اج کئیاں دنوں تو بعد بابا بھی آ رہے نے حسنین دے ابو جان سرتاج علی پاک بھی آ رہے نے کسائے خیبری دا ایک پردہ لیا خیبر دیاں چادران دا بنیا قیمتی پردہ بوے تے لٹکا دیتا سرکار جدوں ملن واسطے آئے قیمتی پردہ ویکھیا میرے نبی نے منہ پھیر لیا فعرف الغضب فی وجہہ حضور دے چہرے تو جلال نظر آن لگ پیا سرکار مسجد وچ آگے بی بی پاک دے گھر نہیں گئے مسجد وچ جا کے حتی جالس علی المنبر جا کے منبر تے بیٹھ گئے زہرا
پاک نو احساس ہو گیا اے دنیا دی دولت بوے تے لٹکی ہوئی ویکھی میرے ابو نو پسند نہیں آئی میرے ابا جی نے اظہار ناراضگی کیتا ہے جلدی نل ترو کے پردہ اتاریا او کس زہرا نو تو کہنے وہ پاکاں واسطے روندی رہی ترو کے پردہ اتاریا کنیزہ نو فرمایا کڑیو دوڑ جاؤ جا کے میرے بابا نو دیکھے آکو اجعل ہادا فی سبیل اللہ اللہ دے رستے وچ کسے غریب آدمی نو دے دے وہ او دی بیٹی دا لباس بن جائے گا ممبر تے میرے نبی بیٹھے ہوئے لے جدو پردہ کسائے خیبری دا لیا کے پیش کیتا گیا میرے نبی پریشان سن اکھان دے اتھرو صاف کیتے زلفاں لہرا گئیاں کھلیاں مسکرا گئیاں دستار ختم نبوت درست کر کے فرمایا لگا قد فعلت فداہا ابوہا فلا دمرات ما لیال محمد جملہ سنیو فرمایا لوکو فاطمہ دا بابا فاطمہ تو صدقے فاطمہ دا بابا فاطمہ تو صدقے اوہ فاطمہ دا بابا فاطمہ دا بابا فاطمہ تو صدقے میری بیٹی نے ہوئی کیتا ہے جو آل مصطفیٰ نو کرنا چاہیے فرمایا میری تھی نے ہوئی کیتا جو میرے گھر والیاں نو کرنا چاہیے جو انہاں دے شایان شان جو انہاں نو زیب دین دے فرمایا میرے گھر والیاں دے قریب دنیا دی لالچ تے دولت کیوں آوے اگلا جملہ شیعہ دا عقیدہ قبلہ شیعہ دا عقیدہ پڑھ رہے ہیں فرمایا فَإِنَّهُمْ خُلِقُوا لِلْآخِرَةِ وَخُلِقَتِ الدُّنْيَا لِغَيْرِهِمْ فرمایا دنیا دی بھوک ہوئے تے دنیا والے کیونکہ دنیا داراں واسطے بنائی گئی ہے میں مصطفیٰ دے گھر والے تے اللہ نے بنائے ہی آخرت واسطے نے قبلہ اسی کتاب دے اسی صفحے تے لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام ایک دیاڑے داخل النبی جو الابناتی فاطمہ تا اپنی بیٹی فاطمہ دے کار آئے ویکھیا موتیاں دا ہار حضرت فاطمہ دے گلے وچ سرکار نے رخ نبوت پھیر لیا حضرت بی بی فاطمہ نے گلے چ ہاتھ پایا تے قبلہ کھول کے ہار ترو کے سٹ دیتا تھلے سائل آیا تے انہوں صدقہ کر دیتا تے نبی پاک نے مسکرا کے فرمایا انت منی یا فاطمہ فاطمہ تائیں تے میں کہنا تو میرے بچوں ہے میں ہاتھ جوڑ کے تانوں پوچھنا چاہنا فرقہ تواڈا اپنا عقیدہ تواڈا اپنا جماعت تواڈی اپنی نماز روزے اللہ تواڈے ساڈے قبول کرے قبلہ قبر تواڈی ساڈی اپنی بس یہ گل پوچھنا چاہنا جس بی بی دی تعلیم سرکار نے تربیت حضور نے کیتی ہوئے وہ دنیا دے باغاں واسطے ہو سکتی ہے یار اور شیعہ حضرات دیاں تقریراں جڑے بندے سن دے ہو کیسا رنگ بھر دینے ذاکر کہنے نے دربار وچ بی بی گئی سب تو پہلے میں سوال کرنا چاہنا کہ بلا دربار کیڑا سی مسجد نبوی دربار سی اتھے بیٹھ کے فیصلہ کر دے سن وہ کوئی انہوں نے کوئی شاہی محل بنائے سن یار ہاتھ ہولا رکھیا کرو جھوٹ دے بھی کچھ سر پیر تے رہن دیو کہندے نے کرسیاں تے حاکم بیٹھے سن تے کہہ کہا لگا کے ہس رہے سن کرسیاں بھئی عرب دا تے رواج ہی نہیں سی کرسی دا مسکرا دیو تھوڑا جیا عرب دا تے رواج تھلے بیٹھ کے گلاں کر دے سن مسجد نبوی دا دربار سی ہائے کہندے نے نبی پاک دی تھی رو رو کے لوکاں نو گواہیاں لوکاں دیاں لیندی رہی لوکاں نو کہندے میری گواہی دیو باغ میرا او نہیں چلیا محمد دی بیٹی ہوئے تے لوکاں چ جا کے رو کے گلاں کرے بابر صاحب بہت شکریہ ایک بندہ میرا ہم خیال بن گیا کہندا نہیں منن چ نہیں آندا تسی بھی اگر میرے ہم خیالوں تے ہاتھ چوک کے انج کر کے کہو منن چ نہیں آندا قبلہ منن چ
اے شیعہ حضرات دی کتاب میرے ہاتھ چ کشف الغمہ فی معرفت الائمہ دار المرتضی بیروت دا چھاپا 3 جلداں دی کتاب جلد نمبر 2 میرے ہاتھ چ صفحہ نمبر 81 اتے لکھیا ہویا ہے ایک دہاڑے صحابہ نو حضور نے پوچھیا ایو شیء خیر للنساء او لوگو اے تے دسو عورتاں واسطے سب تو اچھی چیز کیڑی ہے کسے نو جواب نہ آیا کسے نو جواب ان عورتاں واسطے کی اچھا ظاہری بات ہے کوئی بی بی جواب دے سکتی ہے حضرت علی جی اٹھ کے گھر گئے نا تے جا کے حضرت بی بی فاطمہ نو دسیا تواڈے ابا کریم نے اجا سوال کیتا جواب کسے نو نہیں آیا بی بی بطول مسکرا کے کہندیاں نے میں دساں تانوں او باہر دے بندے بھی سبحان اللہ کہن آباد رہو اللہ تانوں برکتاں عطا فرمائے حضرت جناب زہرا فرماندیاں نے میں دساں بی بی جی دسو فرمایا جاؤ پھر میرے ابا جی نو جا کے دس کے آؤ کہ ساڈا جواب ہے خیر للنساء لا یرین الرجال ولا یراہن الرجال عورتاں واسطے بہتر ہے نہ وہ غیر مرداں نو ویکھن نہ غیر مرد انہاں نو ویکھن میں ہاتھ بان کے پوچھنا چاہنا جس بی بی دے کردار دی بلندی دا عالم ہوئے کہ عورت دی کردار دی بلندی اور معراج انہوں سمجھ دیاں نے کہ وہ کسی غیر مرد دے سامنے نہ آوے عقل تسلیم کر دی یہ توڑا ایمان تسلیم کر دے اور درباراں وچ جا کے کہ بلا لوکاں دے سامنے گوائیاں مانگ مانگ کے وہ باغ مانگ سکدیاں نے کہ بلا توجہ دے پیار نل سماعت کرنا لو جی تقریر میری مک چلی ہن حیدر بھی تھوڑا جا پتر کر لئیے ذرا اے میرے ہاتھ وچ کتاب نہج البلاغہ دار الکتب الاسلامیہ بیروت دا سوری ایران دا چھاپا تہران ایران تو چھپیا ہویا نہج البلاغہ صفحہ نمبر 292 خطبہ نمبر 231 جدہ دل کردہ آ جائے میں قربان تے نثار جاواں حضرت مولا علی دے سامنے نبی پاک دے خاندان تے ظلم ہوئے تے بیوی دا حق کھایا جا رہا ہوئے تے پتران دا حق دبایا جا رہا ہوئے تے ظالم ظلم کوئی کر رہا ہوئے تے حضرت مولا علی چپ کر کے خاموش تماشائی بن کے ویکھ دے رہن نا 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 that is impossible ہن سنو شیعہ دی نہج البلاغہ دا خطبہ نمبر 231 مولا علی نے فرمایا ممبر تے چڑھ کے والا امری ما علی من قتال من خالف الحق وخابت الغی من ادہان ولا ایہان حاشیے وچ تھلے لکھے ادہان دا معنی منافقت ہوندے علی فرماندے نے او میرے کلوے منافقت نہیں ہو سکتی او لوگوں منو میری زندگانی دی قسمیں کوئی ظالم ظلم کرے تے میں ویخدہ رہاں کوئی کسی دا حق کھاوے تے میں چپ کر کے سست روینل کھلو کے ویخدہ رہاں انج نہیں ہو سکتا میرے سامنے کوئی ظالم ظلم کرے گا کسی حقدار دا حق کھاوے گا علی ذوالفقار لے کے میدان چترے گا یا مر جائے گا یا وہ دا سر لا کے دکھا دے رے گا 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 قبلہ توجہ کرنا وہ جیڑا ابو بکر صدیق جاندی واری امت کولوں کفن بھی نہ لبے نبی دے گھر دا حق نہیں کھا سکدا جیڑا جاندی واری اپنی بیٹی نو کہے کہ جیڑی اونٹنی ملی سی جیڑی پرات برتن ملیا سی سانو امور خلافت انجام دین دے معاوضے وچ او واپس کر دیو جدوں میں فوت ہو جاواں او نہیں کھا سکدا نالے ثابت تے کرو کسے روایت جو ثابت نہیں ہو سکدا قبلہ کہ ابو بکر نے کوئی فدق دے باغچ کو کوٹھی بنا لئی قبلہ کوئی بنگلہ بنا لیا او انجے تقسیم کر دے رہے جے میں نبی پاک نے طریقہ قرآنی طریقہ دسیاتی عمل کر کے وکھایا تے بی بی زہرہ باغاں واسطے رو نہیں سکدیاں کیونکہ زہرہ تے ہونے جڑے سگے پتر دی قمیص اتار کے اپنے ابا جی دی امت نو صدقہ کر دیں دیاں نے میری تقریر مک گئی میں لکھیا اے میں نہیں جگتے شہرت بی بی بطول دی اے میں نہیں
شہرت بی بی بطول دی اونچی تے سوچی سیرت بی بی بطول دی ایویں نہیں جگتے شہرت بی بی دی اونچی تے سوچی سیرت بی بی او دے کردار دی عظمت دس دی قرآن دی آیت او دے کردار دی عظمت دس دی قرآن دس دی تطہیر دی آیت نگرانی کر دی قدرت بی بی بطول کہو نا یار نگرانی کر دی قدرت بی بی بطول دی اونچی تے سوچی سیرت بی بی بطول حیدر دا پترواں میں زہیرو دا نوکرواں میں حیدر دا پترواں میں زہیرو دا نوکرواں میں میرا اعزاز ہے نسبت بی بی بطول دی میں نہیں جگتے شہرت لو جی تقریر ساڑی مک گئی ایک اعلان سماعت فرماؤ ساڑے ٹوبہ